تو بعد میرا نا کسی نہیں لیا، سارے مینوں سفینہ ہی آکھ دے۔ اے او سفینہ سن، گزر رہے نے جنگل دے وچوں، تے جنگل دے وچوں خطرناک درندے راہ تو گزر رہے نے۔ اللہ اکبر، ایک شیر بڑے دنوں دا بھکھا تے ویکھیا انہیں کہ انسان پہ آوندا ہے، پورے اپنے جوبن دے نال مکمل طاقت جمع کر کے جدو ویکھیا نا حضرت سفینہ قریب آ گئے تے لگا جمپ مار کے آپ تے حملہ کرن۔ حضرت سیدنا سفینہ رضی اللہ تعالیٰ عنہ نے تکیا، آپ نے شیر ول ویکھیا تے شیر نے جناب سفینہ رضی اللہ عنہ ول ویکھیا وے، اپنی پوری طاقت جمع کر کے جس ویلے شیر اٹھ کے حملہ کرن لگا وے، جناب سفینہ بولے، آکھیا جنگل دے شیر آؤ، یاد رکھی میں کوئی بے وارث نہیں، لا وارث نہیں ہوں، میں میرے وارث مدینے دے تاجدار نہیں، میں امام الانبیاء دا غلام، پلیکھے وچ نہ ماریا جاویں، میں نبیاں دے تاجدار دا غلام۔ آپ نے فرمایا انا مولا رسول اللہ، فرمایا جنگل دیا شیرہ میرے تے حملہ نہ کریں، میں نبیاں دے تاجدار دا غلام، انا مولا رسول اللہ، میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا غلام۔ جدو شیر نے امام الانبیاء دا نام پاک سنیا، واہ جنگل دیا شیرہ، عرب دے جنگلاں دا شیر، تیری عظمت تو قربان جاواں، تیرے سامنے ختم نبوت دے تاجدار دا نام آیا ہے، تیرے سامنے امام الانبیاء دا نام آیا ہے، تو حضور دے نا دی لج رکھیے، فوری انج کر کے گردن جھکا لئی، گردن جھکا کے وفاداری دے عالم دے اندر پوچھ ہلاندا پہ آئے، حضرت سفینہ رضی اللہ عنہ دے قدم چمدا پہ آوے، اللہ اکبر اللہ، حضرت سفینہ کیا کہ آوے، انا مولا رسول اللہ، میں رسول اللہ دا غلام۔ اگر سفینہ آخ دیں دے، سفینہ آخ دیں دے انا مولا اللہ، میں اللہ دا بندہ ہوں، یعنی کہہ دیں دے انا عبداللہ، میں اللہ دا بندہ ہوں، انا عبداللہ آخ دیں دے میں اللہ دا بندہ ہوں۔ شیر نے بھی آکھنا سی جے تم اللہ دا بندہ ہے تے انا اسداللہ، اسی بھی اللہ دے شیر، انا عبداللہ مطلب کہ میں اللہ دا بندہ، شیر بھی آندہ انا اسداللہ، اسی بھی اللہ دے شیر ہاں۔ پھر معافی نہیں سی، لیکن قربان جاواں امام الانبیاء علیہ السلام دے غلامہ دی عظمت تو کہ سرکار دے غلام جانتے نے کہ حضور دے نام دے وچ اللہ پاک نے مشکلان دا حل رکھے ہے، مشکلان دا حل لے، تاں ہی فرمایا انا مولا رسول اللہ، فرمایا جنگل دے شیرہ خبردار پلے کھچ نہ مارے جائیں، میں امام الانبیاء دا غلام ہاں، حضور میرے آقا نے، میں سرکار دا غلام ہاں۔ تے شیر نے جس ویلے سنیا وفاداری دے عالم دے اندر پوچھا ہلاؤن لگ پہ آؤ، آپ دے قدمہ تے آکے وفاداری دے نال سر رکھ دے چم دے سیابی دے قدمانو، حضرت سفینہ اے یا کھیا ہونا ہے، اے ہی فرمایا ہونا ہے، مجھے دنیا والو لا وارث نہ سمجھو، مجھے دنیا والو لا وارث نہ سمجھو، مجھے دنیا والو لوارث نہ سمجھو، وارث ہے میرے وہ پیارے محمد، وارث ہے میرے وہ پیارے، آنکھو وارث ہے میرے وہ پیارے محمد صلی اللہ علیہ وسلم، صلی اللہ، درود پاک مل کے صلی اللہ علیہ وسلم، صلی اللہ۔ آکھیا جنگل دیا شیرہ خبردار، میں رسول اللہ دا غلام ہاں، میں امام الانبیاء دا نوکر ہاں،
تے شیر نے وفا کی تھی، حضور دے غلام دے قدم چومے، اور روایت چ لکھیا ہے کہ شیر نے آسمانہ وال نظر اٹھائی، آسمانہ وال ویکھ کے تے دوڑ لا دیتی۔ آسمانہ وال کیوں ویکھیا؟ اس شاہکان رسول نے لکھیا ہے کہ آسمانہ وال ویکھ کے اللہ کو توبہ کی تھی، یا اللہ جتھوں تیرے محبوب دے غلامہ دا گزر ہے، جڑے راہواں تو تیرے رسول دے پیارے گزر دے نے، اللہ اج دی معافی چاہنا، مڑ کے اتھے میں رہنا بھی نہیں، مینو اج دی معافی دے دے، اج دی معافی چاہنا، مڑ کے اس علاقے چ نہیں آواں گا۔ اللہ اکبر۔ پتہ چلیا کہ نبی کریم امام الانبیاء علیہ السلام دی ذات مصطفیٰ تے مشکل کشا ہے ہی ہے وے، صحابہ کرام دا عمل دستا پیا ہے، میرے نبی دا نام ہی مشکل کشا ہے، حضور دا نام بھی مشکل کشا ہے۔ اللہ اکبر۔ کیویں نام مشکل کشا ہے؟ سعادت الدارین دے اندر علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ نقل کر دینے، دیگر کتاباں میں چاہتا ہے کہ ایک وڈیری مائی بزرگ ضعیف العمر، او دا طریقہ ہے زندگی گزارن دا، نماز پڑھنی، کلمہ شریف پڑھنا، قرآن پاک پڑھنا، ایدے نال نال جدوں انہوں زندگی چ ڈر لگنا، انہیں اکھاں اتے ہاتھ رکھنے تے آکھنا یا محمد و یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضور دا نام پکارنا۔ جدوں دنیا تے ڈرنا، جدوں دنیا تے خوف ہونا، اس بی بی نے اکھاں اتے ہاتھ رکھ کے کی آکھنا یا محمد و یا، بولو بولو، یا محمد و یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضور دا نام پکارنا۔ امام یوسف نبہانی رحمت اللہ علیہ فرماتے نے بی بی دا اے عمل جاری رہا، چلتا رہا سلسلہ، بس اپنا ہاتھ جڑے نے اکھاں تے رکھنے تے سرکار نو پکارنا، مشکلاں حل، خوف دور، ڈر دور، غم دور۔ امام نبہانی رحمت اللہ علیہ نقل کرتے نے ویلا گزرتا گیا، وقت بیتتا گیا، کل نفس ذائقۃ الموت، موت آ گئی، اس بی بی نو موت آئی، غسل دتا، کفن پہنایا، غسل اور کفن تو بعد جنازہ پڑھ کے دفن کر دیتا، جڑے لے دفن کیتا تے کچھ مہینیاں بعد وہ بی بی اپنے پتراں چو کسے بیٹے نو خواب وچ ملی، تے بیٹا پوچھتا ہے اماں سنا قبر دے حالات، سنا قبر والا معاملہ کیسا ہے؟ آکھیا وے پتر کوئی گل نہیں اماں ایتھے تے پوچھیا جاندا ہے قبر دے اندر نکی رہن آتے نے، سوال و جواب ہوندہ ہے، قبر دے عذاب نے۔ آکھیا نہیں بیٹا بس ایک چھوٹی جی بات سامنے آئی ہے، اس تو بعد میں نو کوئی پرواہ ہی نہیں، کوئی پتہ ہی نہیں۔ بیٹا پوچھتا ہے ماں سنا کیڑی گل ہے؟ ماں کہن لگی وے پترا جدوں میں نو دفن کر کے واپس لوٹے جے، اندھیری رات، اندھیری قبر، تے میں کی ویکھنی ہاں، میری قبر دے اندر دو بندے اترے نے، انہاں دیاں ڈراؤنیاں شکلاں، انہاں دے وال زمین نال کسڑ دے پینے، ڈراؤنیاں شکلاں جس ویلے میرے سامنے آ کے کھڑے ہو گئے، میرے سامنے آ کے کھڑے نے، میں ڈر گئی، کمب گئی، جڑے ویلے میں ڈر گئی ہاں پترو میری عادت دا تے پتا جے نا، جدو دنیا تے ڈر نہیں سا میں کی کرنی سا، اکھاں تے ہاتھ رکھ کے امام الانبیاء نو پکارنی سا، پترو میں او وظیفے نو ترک نہیں کیتا، جدو میں ڈر گئی انہاں دیاں شکلاں ڈراؤنیاں، وال زمین نال کسڑ دے پینے، قبر وچ گرجناک آواز نال بولے نے، مینوں آ کے جس ویلے بولے نے ڈر گئی، خوف آ گیا، اکھاں تے ہاتھ رکھ کے میں آکھیا المدد یا رسول اللہ، بس ایک واری پکاریا حضور دا نام، تے اکھاں تے ہاتھ رکھے نے، جڑے ویلے اکھاں تو ہاتھ پیچھا کیتے نے، پترا میں ویکھیا اوتھے شے ہی کوئی نہیں، اوتھے بندہ ہی کوئی نہیں، اوتھے فرشتہ ہی کوئی نہیں، پترا میں کی ویکھنیاں، بس سکون ہی سکون ہے، کرم ہی کرم ہو گیا، میں مدینے والے نبی مصطفیٰ نو قبر وچ بھی پکاریا، میں کیا کرم ہو، کرم ہو، کرم یا محمد، کرم ہو، کرم ہو، کرم یا اللہ کرم ہونا تے کر دے نبی پاک دا صدقہ، جڑے مل کے باواز بلند حضور دا ترانہ پڑھن، کرم ہو، کرم ہو، کرم یا
کرم ہو کرم ہو کرم یا محمد، رہے دو جہاں میں برم یا محمد، رہے دو جہاں میں برم یا محمد، صلی اللہ آنکھو صلی اللہ علیہ وسلم، صلی اللہ آنکھیں اکھاں تے ہتھ رکھ کے حضور دا نام لے آئے، ٹر گئے نے دوبارہ نہیں آئے۔ پتہ چلیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات تے مشکل کشا ہے ہی ہے وے، میرے مصطفیٰ دا نام بھی مشکل کشا ہے، سرکار دا نام بھی مشکل کشا ہے، دنیا تے بھی مشکلان دا حل اور قبر دے اندر بھی حضور دا نام پاک مشکلان دا حل ہے۔ اللہ اکبر۔ امام الانبیاء علیہ السلام دے اے غلامہ دے عمل تو ثابت ہوندہ ہے کہ میرے نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء دا نامی اسم گرامی اے مشکلان حل کر دے، سرکار دا وجود نور ایسا عظیم تر مشکل دا حل ہے کہ سرکار دے وجود نور دے نال لگن والی جیڑی بھی چیز ہے، ساڈا اہل سنت و جماعت دا عقیدہ اور عقیدہ قرآن و سنت دے مطابق ہے کہ سرکار دے وجود نور دے نال جیڑی چیز مس ہو گئی، جس شاید دی نسبت امام الانبیاء علیہ السلام نال ہو گئی ہے نا، وہ چیز بھی اللہ رب العالمین دے کرم نال مشکل کشا ہے۔ کس طرح تفسیرہ البیان علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ نقل کر دینے، تفسیرہ البیان دے اندر ہے علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ فرما دینے، گناہگار تو گناہگار بہت بڑا گناہگار بھی ہوئے، بدعمالیاں ہون گناہگاری ہوئے، لیکن ایک چیز دا ضرور اس مقام تے لکھیا ہے کہ گستاخی نہ ہوئے، بے باکی نہ ہوئے، کسی اللہ دے پیارے دا گستاخ نہ ہوئے، گستاخ رسول واسطے نہیں، گناہگار سیاہکار بدعمال ہوئے تے موت آ جاوے، قبر دے وچ انہوں رکھیا جاوے، پتہ ہوئے کہ بندہ گناہگار رہا ہے، گناہ کردہ رہا ہے، تو علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ فرما دینے کہ اگر گناہگار دی قبر تے رسول اللہ علیہ السلام دے تبرکات وچوں، حضور دے تبرکات یعنی سرکار دا قمیض مبارک ہے، حضور دا جبہ شریف ہے، سرکار دی زلف امبرین دے وال مبارک نے، حضور نبی پاک علیہ السلام دے وجود مبارک نہ لگن والا کوئی بھی تبرک ہے وے، علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ فرما دے نے او تبرکات دے وچوں کوئی چیز بھی چک کے تھوڑا جاؤ دا ٹکڑا قبر تے رکھ دیتا جاوے تو بس رکھن دی دیرے اللہ اس قبر نو جنت دا باغ بنا دیندے ہیں۔ حضور دے میرے آقا امام الانبیاء دی ذات او ذات ہے کہ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے وجود مبارک نو چمن والی جیڑی چیز ہے نا، جو چیز دی نسبت امام الانبیاء دے نال ہے، وہ چیز بھی مشکل کشا ہے، وہ چیز بھی مشکلان دا حل ہے۔ کیوں؟ کوئی پلے